قرآن کریم کا بیان کرنے کا طریقہ اور صاف الفاظ کے اندر ارشاد فرما رہا لقد من اللہ علی المؤمنین. رب اس طرح بھی فرما سکتا سی لقد من اللہ علی الکافرین، میں کافرہ تے احسان کیتا ہے. لقد من اللہ علی المنافقین، میں منافقہ تے احسان کیتا ہے. لقد من اللہ علی العالمین، میں سارے جہانہ تے احسان فرمایا ہے. نہ عالمین دا لفظ ہے، نہ کافرین دا لفظ ہے، نہ منافقین دا لفظ ہے. لفظ آیا ہے تو لقد من اللہ علی المؤمنین دا فرماندا ہے. نہ کافراں تے احسان نہ منافقاں تے احسان، احسان ہے تو محمد دے عاشقاں تے احسان. رب تعالیٰ نے حضور دے عاشقاں تے احسان کیتا ہے، مومناں تے. کنہ تے احسان ہے بھائی؟ مومناں تے. اور مومن دی تعریف میں آپ حضرات نو کئی مرتبہ دس چکے ہوں کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین. ایمان والا آدمی وہ بھی جڑیاں ساریاں محبتاں نالوں ود کے پیار مصطفیٰ دی ذات دے نال کردا ہے، وہ آدمی ہے ایمان والا. تو رب تعالیٰ نے ایمان والیاں نو مومناں نو اپنا رسول عطا کیتا ہے کہ مومنو اج سارے مل کے خوشیاں مناؤ، محبت دے ترانے الاپو تانوں میں اپنا محبوب دے چلے. اور یاد رکھو کہ جنہ ول آقا آیا ہے انہاں دے ایمان میں شک کیتا جا سکدا. کوئی آدمی انہوں نے یہ نہیں کہہ سکتا کہ اس آدمی نے میلاد کیتا ہے، چھلیاں لگائیاں نے، کمکمے لگائے نے، لہذا مسلمان نہیں. شرک ہو گیا، بدعت ہو گیا، کافر ہو گیا. قرآن دی نص تو ثابت ہے کہ جنہ ول آئے کوئی وہ خوشی کردا ہے. جنہ ول آئے کوئی وہ کی کردا ہے؟ خوشی کردا ہے. لیکن جنہ ول آیا وہ خوشی کردا ہے نا، تے جنہ ول آیا وہ ہے ایمان والے، انہاں جو کافر کوئی نہیں، مرتد کوئی نہیں. اور کوئی ایسا آدمی جڑا جس دا ایمان پختہ نہ ہوگی، اللہ فرماندا ہے ایسا یار دتا ہی ایمان والے. اور ویکھو تسی ایمان والیاں دی حالت کہ میلاد النبی دا مہینہ ہے، ہر طرف خوشی دا سما ہے، ہر طرف چنڈے لگ رہے ہیں، چھنڈیاں لگ رہی ہیں، کمکمے لگ رہے ہیں، اشتہار شائع ہو رہے ہیں. ہر بندہ اپنی طاقت و بساط دے مطابق خوشی دا اظہار کر رہے. ابھی آئے ساڈے والے، جدے وال آقا نہیں آئے انہیں خوشی نہیں کرنی. بابا شرعی دا بوٹا ٹہنی توڑ کے اپنے بوئے تے او لاؤندا ہے. جنہ وال کوئی آئے، ہن شریعاں دا دور مک گیا ہے، ٹہنیاں دا دور مک گیا ہے. ہن لائٹاں لگدیاں نے، کمکمے لگدے نے، ہن چونا چھڑکیا جاتا ہے، سرکار دی آمد دیاں راہاں سجائیاں جاندیاں نے. آقا جی آمنہ دی گود وچ آئے سو، اساں غریباں دے ویڑے بھی آ جاؤ نا، تہاڈی دین تے اساں غریباں دی عید ہو جائے گی. یہ نبی پاک دے عاشقاں دا عقیدہ ہے. تو جنہ ول آقا آئے وہ ایمان والے. اور اللہ ارشاد فرماندا ہے ایسا احسان کیتا ہے. کی کیتا ہے؟ تو جن نے کیتا ہے وہ محسن ہوتا ہے. اور احسان فراموش نہیں ہونا چاہیے انسان نو. احسان کی حالانکہ اے اکھ جڑی ویکھ رہی ہے، تسی مینوں ویکھ رہے ہو، میں تانوں ویکھ رہا. رب تعالیٰ نے اکھ دیتی ہے، ساڈے تے رب دا احسان ہے کہ نہیں؟ بولو تے صحیح. اے جڑی زبان ہے رب نے بولن واسطے دیتی، یہ رب دا احسان ہے کہ نہیں؟ احسان ہے. کان سنن واسطے دیتے نے، یہ بھی بہت بڑا ایک احسان ہے. پیر دیتے نے، ہاتھ دیتے نے، اور جان، اولاد، جائیداد، ہر نعمت عطا کیتی ہے. ہر نعمت احسان ہے اللہ تعالیٰ دا.
لیکن کدھر قرآن وچ یہ نہیں فرمایا مومنو تانوں اکھ دے کے احسان کیتا ہے، تانوں ہاتھ دے کے احسان کیتا ہے۔ اگر یہ نعمت نہیں نہ سمجھدا اس بندے دے پچھ جدا ہاتھ کوئی نہیں، جدی اکھ کوئی نہیں، جدے پیر کوئی نہیں، اور جڑا صحت تو بیچارہ مجبور ہے معذور ہے انہوں پوچھ کہ صحت کتنی بڑی نعمت ہے، اکھ کتنی بڑی نعمت ہے، ہاتھ کتنے بڑے نعمت رے، کان کتنے بڑے نعمت رے، زبان کتنی نعمت ہے۔ ہر نعمت ہے، احسان بھی ہے، لیکن رب تعالیٰ نے کسی نعمت تے احسان ہے، بولو احسان ہے، احسان کس چیز سے جتایا ہے؟ اینیاں نعمتاں دیتی ہیں، احسان نے کھان واسطے سانو پھل دیتے ہیں، سبزیاں زمین وچوں اگائیاں نے، ساڈے تے بارشاں ہوندیاں نے، ہر اللہ تعالیٰ دی نعمت ہے، پر نعمت تے احسان نہیں جتایا۔ احسان بابا اج کل تے لوگ احسان کر کے بڑی دیر تک یاد رکھ دیں، میں او واں جن نے تینوں کپڑے لے کے دیتے، میں او چودھری ہاں جنہیں تینوں ایک بوری آٹا لے کے دے دیتا، مکان بنا کے دے دیتا، دکان بنا کے دیتی، سال ہا سال احسان جتایا جاندہ ہے، پر واری واری جائیے اس مالک کی کائنات دے جس نے کائنات دیاں نعمتاں سانو عطا کیتیاں، پر کسی نعمت احسان نہیں جتایا۔ پر یار دیواری آئی کھل کے اللہ ارشاد فرما رہے ہیں مومنو اسا تواڈے تے احسان کر چھڑیا ہے۔ بولو کی کیتا ہے؟ اس کا مطلب یہ ہے نعمتاں رب نے بڑیاں بڑیاں دیتیاں، پر کملی والے جیسی کوئی نعمت نہیں، کوئی نعمت کملی والے آقا جیسی جتنی، سب نعمتاں نالوں افضل نعمت عظما ساڈا کملی والا ہے۔ نعمت عظما ساڈا کملی والا، سب کہو صلی اللہ علیہ وسلم۔ سب نعمتاں نالوں اعلی نعمت قرآن کریم بیان کردا ہے، رب العالمین نے ارشاد فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میریاں کیڑیاں کیڑیاں نعمتاں دا شکر ادا کرو گے، اگر گنتی وچ نعمتاں لیانیاں چاہو زندگی مک جائے گی، پر میریاں نعمتاں دا شکریہ ادا نہیں کر سکتے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اج میری کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گی؟ اج نعمتاں بڑیاں بڑیاں یا لاؤ، اج بڑیاں بڑیاں رب تعالیٰ نے نعمتاں عطا کیتیاں، پر کسی نعمت دے احسان نہیں جتایا۔ اے نہیں آکھیا اکھ دے کے احسان کیتا ہے، اج پیر دے کے احسان کیتا ہے، اج زبان دے کے احسان کیتا ہے، اج تینوں میں کائنات تے صحت دے کے احسان کیتا ہے، اج جائیداداں تے اولاداں دے کے احسان کیتا ہے، نا نا، پر یار دی واری آئی، اللہ فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اسا احسان کیتا ہے، کی کیتا ہے؟ سب بولو احسان کیتا ہے۔ یا اللہ کی احسان کیتا ہی؟ فرمایا اذ بعث فیہم رسولا، عظمت والا رسول عطا کر چھڑیا ہے، تو انہوں محبوب دیتا ہے، محبوب۔ فیصلہ بادیوں محبوباں دا تے کوئی وال نہیں دیندا، کوئی نہیں جے وال بھی دیندا، کوئی تک لے تے اس تکن تے بھی گولیاں چل جاندیاں نے، تینوں پتہ نہیں میرا ہے۔ اللہ فرمایا بنایا اپنے واسطے سی، پر تواڈے گناہگارو تواڈیاں گناہگاریاں ویکھیاں، اسا یار بنایا اپنے واسطے سی، دے اسا تانوں چھڑیا ہے۔ جاؤ گناہگار محبوب امت بن جائے گی، یہ ساری امت گناہ کرے تے یار دے ایک سجدہ انہاں دے سارے گناہ دے معاف کرنے واسطے یار دا ایک سجدہ ہی کافی ہے۔ وہ رسول ساڈے کول آیا جڑا رحمت للعالمین رسول ہے۔ کیڑا رسول ہے؟ رحمت للعالمین رسول۔ یا اللہ رسول دے کے احسان کیتا ہی؟ فرمایا ہاں۔ یا اللہ رسول تے 313 نے کیڑے رسول دی گل کر رہے؟
قدرت نے مسکرا کے فرمایا رسول باقی قوماں نو رسول دیتے نے، سنیو تانوں رسول بھی دیتا ہے نالے لاڈلا محبوب بھی عطا کیتا ہے۔ انہاں رسولاں وچوں کسی نو محبوب نہیں آکھیا، 313 رسولاں وچوں کسی نو محبوب نہیں آکھیا، حالانکہ 313 رسول کائنات وچ رب تعالیٰ نے انہاں وچوں 4 اولو العزم رسول پھر چنے، تے انہاں 4 وچوں تیرے تے میرے آقا جناب محمد الرسول اللہ نے چنے شانہ عطا کی تھی۔ یا اللہ کس رسول دی گل کر رہے ہیں، سانو سمجھ نہیں آئی، سمجھ آئی ہے تے کو مچلی ہے نا بولیے چالیے، سمجھ نہیں آ رہی، اللہ تعارف کران لگا ہن کیڑا رسول دیتا ہے۔ اللہ پاک ارشاد فرماندا ہے میں اور رسول عطا کیتا ہے جدی شان وما ارسلناک الا رحمۃ اللہ قرآن وچ ارشاد فرماندا رحمت للعالمین دا تاج پا کے آ گیا، کتے اللہ ارشاد فرماندا ہے او میرا رسول ہے جدے آن تے شان کیتا ہے، جدا شان قرآن بیان کردا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ سنیو قرآن سن کے اچھا کو سبحان اللہ۔ میرا او محبوب جڑا مزمل دی چادر والا ہے، حضور دا ذکر مچل کے سنیا کرو۔ اج نسبہ ہوا وینکس منہ قلیلا، اج مزمل دی کمری والا، مزمل دی چادر والا، اج او میرا نبی آ گیا ہے جدی شان یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ او میرا نبی آ گیا جڑا بشیر بن کے آیا، نذیر بن کے آیا، اور سراج منیر بن کے آیا، اور چمکدا ہویا مہتاب بن کے آ گیا۔ اج میرا نبی آ گیا ہے کہ اللہ ارشاد فرماتا ہے نہیں جے سمجھ لگی، اور میں قرآن دا تعارف کرائی جا رہا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ آدھر سنی ہے قرآن نہیں پڑھ دے، میرا نبی آ گیا تواڈے ول رب دی برہان بن کے آ گیا ہے۔ سنی قرآن پڑھدا پر اگے سنن والا سبحان اللہ نہیں آکھدا، اے میں مان لینا۔ تہاڈا دل یہ کردا سمولی صاحب ستیاں سنا جو سانو، پر میرا دل کردا ہر جمعے تانوں کوئی سنا کے جاواں۔ پہلے میں سرور آپ لینا ورنہ مزے تو بیٹھے رہو گے۔ میرا نبی آ گیا، بولو میرا نبی رحمت لے کے آ گیا، سراج منیر بن کے آ گیا، اج نور لے کے آ گیا، اج بشیر بن کے آ گیا، اج نذیر بن کے آ گیا، اج داعیہ اللہ دی شان لے کے آ گیا۔ کدھرے بھی یہ نہیں آکھیا میرا نبی آوے گا، یہ نہیں آکھیا نبی، بولو نبی، بلکہ آکھیا آ گیا۔ اسی قرآن دیا آیتاں پڑھیاں، اسی قرآن پڑھ کے آکھیا نور ازلی چمکیا غائب انیرا ہو گیا، بھئی کملی والا آ گیا، تھا سویرا
کملی والا آ گیا تھا ہر باری یہ نہ کیا کرو رضوی صاحب پہلے مجبور کرن تے بولاں گے نانا جدا جدا نبی بابا دے بولاں دے آ کے اج کملی والا آ گیا تھا آج کائنات نو روشن کرنے والا نبی آ گیا، آج ظلمتاں مٹان والا نبی آ گیا، آج اندھیریاں دے چھکڑ پہ چل دے سن، آج ظلم دے چھکڑ پہ چل دے سن، آج ظلمتاں نو مٹان والا آ گیا میرا نبی رحمت دا تاج پا کے آ گیا، اور جناب برہان رب دی بن کے آ گیا۔ اللہ ارشاد فرماندا رضوی تینوں سمجھ نہیں آئی؟ ہاں ہاں جے سمجھ آنا تے نم سمجھائی جا۔ اللہ دا قرآن بیان کردا ہے اسا سارا قرآن یار دی نات بنا کے توڑ دیتا ہے۔ آج میرا نبی آ گیا ہے، آج کیڑے دیاں تے شان کرنا پیا وا، آج او نبی عطا کیتا ہے جدی شان قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ میرا نبی یا رسول اللہ، میرا نبی نور بن کے آ گیا، بولو نور بن کے آ گیا، نور بن کے آیا، کتے فرماندہ برہان بن کے آیا، کتے آندہ نور بن کے آیا۔ ایڈیاں عظمتہ والا رسول دے کے مومنو تواڈے تے احسان کیتا ہے۔ کی کیتا ہے؟ جو کوئی ماڑا موٹا رسول ہوندا نا، ہو سکتا ہے میں یہ گل نہ کردا احسان دی، یہ بھی نہ جتاندا، پر ہن تانوں ماڑا موٹا رسول نہیں دتا، کوئی کمزور تے مجبور تے معذور رسول نہیں عطا کیتا، تانوں او رسول عطا کیتا جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے، او رسول عطا کیتا جڑا آن کے کائنات تے روشنیاں ورتائے گا۔ کملی والا آ گیا تھا پڑھو کھل کے پڑھو آپ کوئی کملی والا تواڈے بھی تے آقا کچھ لگ دے نا، تسی بھی تے گلاں کرو نا، میں کلا ہی تے نہیں نا کہ حضور دا غلام ہاں۔ آپ کوئی کملی والا میں کہ یا رب العالمین تعارف تے کرا دیتا ہی قرآن دیاں 6666 آیتاں دی اندر اجی یار دیاں گلاں کیتیاں نہیں، اگر میں ساری جناب تقریر دے اندر قرآن پڑھدا چلا جاواں اج تیرے یار دی عظمت دی این بھی نہ شروع ہوگی، اج میرے آقا علیہ السلام دی کوئی بات ختم نہ ہو سکے، نہ شروع دا جناب والا شین بھی شروع ہوگی۔ اللہ دی قسم میرا نبی آلہ بن کے آیا، یا اللہ جنوں تو اپنا یار توڑیا ہے انہاں شاناں دے کے توڑیا ہے، یا رب العالمین خلیل آیا تے پہلے اعلان کر دیتا، حضرت پیارے آدم آئے تے پہلے اعلان کر دیتا، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ فرشتیوں کٹھی ہو جو، میں خلیفہ بنان لگا، میں نئے بنان لگا۔ فرشتے آکھے یا اللہ نہ بنائیں، بولو نہ بنائیں، ان اٹھا یار، سو نہ یار میری طبیعت خراب، اٹھ کے جا وضو کر کے، سو نہ اٹھ کے وضو کر کے اے طبیعت خراب کر دینا تم، میرا دل کردا تانوں آن کے ٹھا کے کوئی ٹوٹیاں تے لے جا، ہن مینوں اختیار ہے میں تانوں ٹھا لاں گا، ایڈی مجبوری کوئی نہیں ہے تانوں تکے نال بات سنان دے۔ آگو کملی والا ایک گل سن لو، میری عادت ہے اکھاں وچ اکھاں پا کے تقریر کرنا، تے جنوں کوئی اکھ میٹے نہ میرے جیڑا ذہن کھلدا ادھر وہ بھی بند ہو جاتا، تہاڈی ہر سیڑھی وچ ایہو ہی رولا ہے، تانوں پہلو گرم کرنا پیندا پھر آپ آ کوئی کملی والا تھا سویر۔ ایک بندے نے میں جگایا تو کہنے لگا میری بستی ہو گئی ہے، میری
میں کہ جڑا ذکر رسول تو مجبور ہو کے بوے نا وہ بستی ہونی چاہیے، وہ قیامت بھی بولے پینے نے، یہ بستی نہیں ہے، یہ تین بیدار کیتا ہے۔ کی کیتا ہے کہ دجے بھی نا دجے ہن خبردار ہو گئے نا ماشاءاللہ، اس سون واسطے انہیں راتا جلتا میں کیتا ہے سمجھے تسی ہو۔ یا رب العالمین کوئی یار تو پہلے اعلان کر دینا، بابا آدم اجے بنایا نہیں، اعلان پہلے فرشتیاں میں کر دیتا، انی جائل فی الارض خلیفہ، اپنا نائب بنان لگا، اپنا خلیفہ بنان لگا۔ اگوں فرشتیاں نے آکیا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، یا اللہ نہ بنائی دنیا تے خون دے دیاں ہون گیاں، اج قتل و غارت دا دور چمک جائے گا۔ اللہ فرمایا انی عالم ما لا تعلمون، او جو میں جاننا تسی نہیں جان دے، اج جو میرے کار جناب علم دے اندر ہے، اج علم قدرت دے اندر ہے، جی تہاڈا علم اتھوں تک نہیں جا سکدا۔ یا رب العالمین بابا آدم بنایا، اعلان پہلے فرشتیاں میں کر دیتا، جد الانبیاء شیخ الانبیاء حضرت سیدنا ابراہیم علیہ السلام آئے، اللہ نے قرآن میں پہلے ارشاد فرما دیتا انی جائلک للناس اماما، میں ابراہیم نو تواڈے والے امام بنا کے تورن والا، کی بنا کے توراں گا؟ بولو امام بنا کے توراں گا۔ میں کہ یا اللہ امام اجے بنیا نہیں، امامت دا اعلان پہلے کر دیتا، بابا آدم اجے آیا نہیں، فرشتیاں وچ گلاں پہلے شروع کر دیتیاں، جس رسول دے آن تے احسان جتا رہے ہیں مولا او دے بنان تو پہلے اعلان ہی کر دیندا، کوئی اعلان ہی کر دیندا کہ میرا یار آ رہا ہے۔ فرمایا رضوی او تینوں سمجھ نہیں آئی، اعلان تے تاں کردا جے اوتھے کوئی ہوندا تے، اعلان تے تاں کردا جے اوتھے کوئی ہوندا تے، بس یا خدا سی یا بڑھن والا مصطفیٰ سے۔ میں کہ مولا بابا آدم بھی نہیں سی؟ فرمایا نہیں۔ میں کہ یا اللہ ابراہیم علیہ السلام بھی نہیں؟ فرمایا نہیں۔ کسی عاشق نے آ کے بس یاد سی کہ احمد سی، بس آہد سی کہ احمد سی، اے کل پسارا کل بنیا، یاراں دیاں گلاں یاری جانے کوئی، یاراں دیاں گلاں میرے نال پڑھو گے تے کدی نیندر دا ہلا نہیں آئے گا، چپ کر کے بیٹھے رہو گے شیطان ہی آن کے تھاپڑے گا۔ آج میرے نبی پاک دی نال پڑھوا کوئی، یاراں دیاں گلاں اے آدم پیارا کل بنے، یا یاراں دیاں گلاں۔ یہ تھے میں حدیث بیان کردہ چلا جانا ہوں۔ آج میرے نبی پاک دی بارگاہ دی اندر حضرت پیارے جابر آن کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ فدا کا امی وابی، کملی والیا سا تیرا کلمہ پڑھیا ہے لجپالا اے تے فرما دیو۔ جدو اللہ تعالیٰ زمین نو بنان لگا، آسمان بنان لگا، آج جنت تے دوزخ نو بنان لگا، آج چاند تے ستارے بنان لگا، یا رب العالم میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اے خالق کائنات نے ہر چیز دے پیدا ہونے تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا؟ میرے نبی نے اے نہیں فرمایا جبریل منو تے علم کوئی نہیں، میں تے جہان دا نہیں ہوں، بلکہ میرے آقا نے ارشاد فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ اے جابر اللہ تعالی نے ہر چیز دے پیدا کرنے تو پہلے تیرے نبی دے نور نو پیدا کیتا ہے۔ تیرے یعنی
ہر چیز دے پیدا کرنے تو پہلے تیرے نبی دے بولو تیرے نبی دے نور نو پیدا کیتا ہے. اجے کچھ نہیں سی تیرے نبی دا نور لاٹاں پیا ماردا سی, کچھ نہیں سی. تیرے دوجے صحابی کھڑے ہو گئے جنہاں دا نام سی حضرت سیدنا ابو ہریرہ صحابی رسول. عرض کردے نے کملی والے آقا اے تے فرما دیتا جے ہر چیز تو پہلے نبی دے نور نو پیدا کیتا. لجپالا اے تے دسو تسی نبی ہے کدوں دے ہو, اے تے دسو ہے کدوں دے نبی ہو. اے صحابہ سوال کر رہے ہیں یا رسول اللہ اے تے دسو تسی نبی کدوں دے ہو, ہر چیز تو پہلے نبی دا نور بنیا پر اے تے دسو نبی ہے کدوں دے ہو. اج میرے آقا نے اے نہیں فرمایا پیارے ابو ہریرہ مینوں تے پتہ کوئی نہیں میں کدوں دا نبی بن کے آ گیا, اینا علم نہیں رکھدا, بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا اے پیارے ابو ہریرہ اگر سوال کیتا ہی سن پھر میں اودوں دا نبی آ کل تو نبی و آدم بین الماء والطین. اے ابو ہریرہ میں ادو بھی نبی سا جدوں جناب آدم دا گارا جے کجدا سی پیا, ہجے جناب آدم دی مٹی وچ پانی پیندا سی پیا, تیرے نبی دی نبوت دا ڈنکا اس دن بھی وجدا سی پیا. میں ادو بھی نبی سا, بولو میں ادو بھی نبی سا. یہ مطلب یہ ہے آدم اجے نہیں سی بنیا, میرے نبی دی نبوت ہے سی, اجے کچھ نہیں سی. اے زمین آسمان کائنات دا ذرہ ذرہ بھی پیدا نہیں سی ہویا, نور مصطفیٰ کدی ستاریاں دی صورت دے وچ چمکا پیا ماردا سی, لاٹا پیا ماردا سی, اور وہ نور پھر چلدا چلدا جناب آمینہ پاک دی رحم وچ آیا. کھل کے تھوڑا جا کے سبحان اللہ, جناب آمینہ پاک دے کول آیا. اے نور مصطفیٰ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم, آپ قدرت مسکرا کے فرما دیا کن تو کنزن مخفیہ, میں چھپیا ہویا خزانہ سا, مینوں اللہ کہن والا کوئی نہیں سی, مینوں رب رب کہن والا کوئی نہیں سی, بس کلا ہی سا, ایک کلا سا. کہ میں اینا کچھ عظمت و شان دا مالک ہاں, مینوں کوئی اللہ کہن والا بھی ہوگی, کوئی ایسی ہستی بھی ہوگی جڑی آکھے یا اللہ, اگو میں آکھا جی سونے ہاں, جی سونے ہاں محبوب. کوئی ایسی ہستی بھی ہوگی جڑی مینوں آکھے. قدرت فرما دیئے میرے کو تکبر ہی تکبر, میں جبار سا نہ متکبر ذات سا, میرے اگے کوئی سجدہ کرنے والا نہیں سی. میرے کارخانے قدرت وچ ایک لہر اٹھی, اس لہر دا نام محمد رکھیا, اس لہر دا نام محمد رکھیا. وہ سنیو خدا دی قسمیں تھوڑا جہا بھیج کے اپنے آقا مولا دا ذکر سنو نا تے تانوں فرق ہی کوئی نہیں لبنا. کتے احمد لبے گا, کتے آہد لبے گا, کتے آہد دے اتے میم دی مروڑی پائی تے محمد بن گیا یا احمد بن گیا, تے جی میم دی مروڑی لائی تے آہد بن گیا. بابے بلے شاہ قصوری میرے نال ود کے ریسرچ کر گیا, اس کا کیا روپ بتایا, اے روپ ہے نا, روپ بتایا اساں ڈھولے پہچانے لیا. ہن تسی سو کے سنو, روپ بتایا اساں ڈھولے پہچانے. اینج قدرت وچ پردہ یہ بابے بلے شاہ ہوری آندے نے میری نگاہ گئی جی میں پردے دے اولے بھی کھاں مینوں آہد نظر آوندا سی, پردے دے پیچھے بھی کھاں مینوں احمد نظر آوندا سی. بس یاراں دیاں گلاں یاری جان آکھو یاراں دیاں اے آدم پیارا کل بن یا یاراں دیا. اے مولوی جڑا کہندا جی 40 سالاں تو بعد نبی پاک نبوت دا پتہ لگا ہے, میں نبی ہاں, 40 سالاں بعد پتہ لگا ہے, او دے واسطے لمحہ فکریہ ہے. 40 سالاں بعد نہیں پتہ لگا,
کملی والے نے تے عالم ارواح وچ بھی نبیاں دی صدارت کیتی سی، اجے وجود نہیں سی بنیا، میرا کملی والا اس دن بھی عظمت و شان دی کرسی تے بیٹھا سی۔ رب کوئی نبی نبی ہوندا ہے پاویں ماں دے شکم وچ ہوے تے پاویں عالم ارواح وچ ہوے، قدرت والے نوں پتہ ہے اس روح نوں میں عالم بنانا ہے، اینوں میں ولی بنانا ہے، اینوں میں غوث کتب بنانا ہے، اینوں ابدال بنانا ہے، اینوں نبی بنانا ہے، اینوں نال رسول بھی بنانا ہے، تے اینوں ساریاں تو زیادہ شان دے کے امام الانبیاء بنانا ہے۔ یہ قدرت والے دے علم وچ بات، تیرے علم وچ بات نہیں آ سکتی، کیوں؟ تیری عقل کھوٹی، تیری سمجھ کھوٹی، تیرا علم کھوٹا۔ قدرت والا آپ بڑا آلہ ہے، او دی ذات بڑی آلہ ہے، او دی قلم بڑی آلہ ہے، او دی مصوری بڑی آلہ ہے، تو پھر مصور نے تصویر بھی بڑی آلہ کھینچی، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، جیسے منہ سے بولتی قرآن کی تفسیر ہے، میں بے حیرت ہے یہ دنیا، حیران ہو گئی ہوں میں بے حیرت ہے یہ دنیا، مصطفیٰ کو دیکھ کر ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ آج میرا اللہ بنان والا بھی بڑا سونا، آج میرا کملی والا بن کے آن والا بھی بڑا سونا، آج یا کوئی کملی والا آ گیا تھا وہ جدے کملی والے آنڈے آج لجپال آقا دے آنٹے آج کائنات بہاراں لگ گئیاں، آج مچل جاؤ اگے میں دسنا کیڑے کیڑے مچلے سن، پہلے تسی تے مچلواں کوئی کملی والا آ گیا تھا۔ میرا دل چاہتا ہے کہ ذکر رسول کردیاں لجپال دی رحمت دے چھروکے بھی آ جان، یہ جڑے سوندے پے نے نہ دی آنکھ ایتھے لگی ہے لجپال نال بھی لگ جائے۔ میرا تے ارادہ ہے پر تہاڈا ارادہ بھی ہے، بولو تے صحیح، جی ایتھے لگ گئی ہے نا تو یا رسول اللہ اگے بھی لگ جائے۔ سونا آیا، بولو سونا۔ اس تو پہلے دور کی سی؟ بڑا جہالت چھائی سی، بڑی جہالت، تے جدو جہالت ہوئے نا ادو نبی دا ذکر کرنو جی نہیں کرنا، ادو فحاشی تے بہتا دل لگتا ہے، بڑا مزہ ہوتا ہے، سرور ہوتا ہے، تے جدا دل مدینے والی سرکار نہ لگا ہوئے نا او بیٹھا زمین تے ہوتا ہے، خیال اونا دا مدری سرکار وچ ہوتا ہے، ہاتھ کار والے دل یار والے۔ جہالت اس قدر سی ماں پیو نے بڈھڑے ہو جانا، پترا نے گلے وچ پٹکے پا لینا، گلے وچ پٹکا پانا، ماں ہن تیرا لک کمزور ہو گیا ہے، اکھ کمزور ہو گئی، تیرے کول کام کاج نہیں کیتا جاندہ، چل منڈی میں جا کے بیچ کے آئیے۔ ہائے جنوں ویکھیاں حج دا ثواب ملدا سی، ہن تو نہیں ہو سبحان اللہ نہیں نہ بیندا، تاں ہی تیرا حال ہے، کھل کے آ کے کہ سبحان اللہ۔ جنوں ویکھیاں حج دا ثواب ملدا سی، وہ مائیاں ویکھدیاں سن، جنم دین والی ایڈیاں مشکلاں دے وچوں دی گزرن والی ماں، اپنی چھاتی تے شیر پلان والی لٹان والی، پیشاب کر دیندے آپ سکی جگہ تے، تینوں پائے تے آپ گلی جگہ تے پہ جائے۔ اج وہ مائیاں وک جاندیاں سن، ماما دی جا کے منڈی میں سودا کر کے آنا ماں دا، تے ماں نے کہنا بیٹا جا اپنے ہتھی ویچنا، مینوں ویچ کے جانا ہے پیا، اے میرے لال ویکھ کے صحیح، میں بڑیاں مشقتاں تیرے واسطے چھلیاں نے، اج بڑیاں مصیبتاں تیرے واسطے چھلیاں نے، اے میرے لال ویچ کے تے ٹر چلے اپنی ہتھی، اج اپنی ماں نے ویچ چلے ہیں، کدی ماں نوں ملن آئے گا کہ نہیں آئے گا؟ ادھر پتر نے ماں دا خیال نہ کرنا، ایک واری ماں دی مامتا ایک واری تڑپ جانی، ایک واری
मां दा कलेजा हिल जाना वे मेरे लाल, अपनी हथी बेच के ना मेरे लाल खलो जाए। एक बारी मां तेनों प्यार दे नाल वेख ते लवे, अज अपने लाल दा चेहरा ते वेख ले। अज जनाब बेदर्दे पुत्र ने, बेरहम पुत्र ने अपनी मां दा चेहरा ना वेखना, अज वापस अपने घर वाले आ जाना। जदों मेरी सरकार तशरीफ ले आए, अज मेरे आका ने इरशाद फरमाया लोगों अज मामा नूं बेचिया ना करो। सरकार ने फरमाया मां नूं जेड़ा बेचेगा दोज़ख खटेगा। अज मेरे आका ने फरमाया अल जन्नतु तहता अक़दाम उम्महातुल मुमिनीन, अज मोमन मावा दे पैरां दे थल्ले अल्लाह ने जन्नत रख दी है। अपनी मां की खिदमत करे जी अल्लाह जन्नत अता फरमा देगा। हुण मां की खिदमत करया करो, बोलो मां दी। एक बारी वेखो ना मकबूल हज का सवाब, तेरे घर ही काबा टुरिया फिरदा है, तेन बाहर जाके नस्ल भजन की केड़ी लोड़ है। अज मां की खिदमत करया कर, बाप ने सही पुलो उमर हो जाना, कम ना करना। सारी सारी रात मां बाप ने जनाब खंग दिया रहना। हुण भी यही हाल है, जो बाप बुढ़ा हो जाता ना, बाबे की मंजी बरामदे च आ जाती, बरांडे चो फिर वेड़े एडे बाबे उन्होंने पता लगता होगा। पहले कमरे विच, फिर बाबा ड्योड़ी विच आ गया बरामदियां विच, फिर बरामदे चो निकलिया जनाब शेन विच आ गया, शेन तो निकलिया ते मकान की छत या गलियां में आ गया। सारी सारी रात जनाबे वाला 2 घंटे सौण वाला या 4 घंटे सौण वाला, अज खंग खंग के सारी रात जागदा रहिंदा है। अज बुढ़ापा आ गया, अज कमजोरियां आ गई, अज नकाहत आ गई। अज मुसलमाना ओ पुत्रा अज ख्याल कर, अज मेरा बाप स्टेज ते, अज तू भी इस स्टेज ते कल नूं जाना है। अज ओदा लक कमजोर हो गया है, कल नूं तेरा भी लक कमजोर हो जाएगा। अज ओदी निगाह कमजोर हो गई, कल नूं तेरी भी निगाह कमजोर हो जानी है। अज सफेदियां आ गई दाढ़ी के अंदर, कल तू भी उस स्टेज पे जाना है। अज हुसन भी जवाल आ जाएगा, अज उमर में भी जवाल आ जाएगा, अज सेहत में भी जवाल आ जाएगा। ऐ मेरे शहजादिया ख्याल करी जरा, नबी पाक दे गुलामा ख्याल करी जरा। अज अपने बाप वाल कंड भी ना करी, अज अपने बाप का हया करया कर, अज अपने बाप का अदब करया कर। वो मां नूं ते जन्नत मां दे पैरां थल्ले आखिया है, अज तेरी मां दे पैरां थल्ले जन्नत है। जिन्हों काबे दी दलील आखिया जाता है, तेरा प्यो बन के घर विच फिरदा पिया है। काबे दी दलील जिन्हों आखिया गया, काबे दी दलील, अज काबे दी दलील का भी ख्याल करया कर, अज जन्नत का भी ख्याल करया कर, अज इन्हां मापियां नूं राजी रखिया कर। अगर मापे नाराज हो गए तो मिलाद का कोई फायदा नहीं होगा। अज बाप ने मंडिया में जाके विक जाना। अज मेरी सरकार आ गई, आका ने फरमाया कादे वास्ते काबे दी दलील नूं वेच दिओ पे, अज जिहदे पैरां थल्ले रब ने जन्नत रखी है, अज ओहदा सौदा मंडिया में कादे वास्ते कर दिओ। वेचिया ना करो कतब दे नाल, अज वेखी जाया करो। अज जिन्नी वारी अदब दे नाल वेखोगे, अल्लाह मकबूल हज दा सवाब अता करेगा। अज वो जहालत मुक गई जो मेरे आका आ गए। अज माइया की अजमत वध गई, बाबिया की अजमत वध गई। अज माई बाबे भी रल गए। उन्हें आख्या कमली वाला आ गया था कोई कमली वाला आ गया था। बाबा जमील सुना, बुढ़ापा है ना, ते अजे भी पढ़दा है, असा भी पढ़ना है, तुसा भी पढ़ना। मिल गया कोई सोनिया तेरे आया जहालत मुक गई, नित माइया ने विकदिया रहना सी, बाबिया ने विकदिया रहना सी। ओए बाबी ओ ये आको सोनिया जे कर सोनिया तो ना आया तो ए बिशकी ने बचारे की करे ते जे लजपाला तो नाया तो मिस्कीन बेचारे
اج انہاں دی عظمتاں ودھان والا آ گیا، اج شرات جناب عظمت دیاں پگاں بنن والا آ گیا، اج حضرات گرامی ظلمت دے اندھیرے مک گئے، اج لوکاں دے کھارے نہیں جالی اسی جڑے مائیاں بابیاں نے ویکھ دیندے سن، اج انہاں دی عظمتاں شاناں ود گئیاں، اج مائی بابیاں دا وقار ود گیا۔ اگر کسی دے گھر مہمان آ جائے بکرا انہاں بن لینا اس طرح درخت دے نال، او دی ایک ران کٹنی، ایک لت کٹنی، کٹ کے تے مہمان نو کھوانی، جانور تڑپدا ہے پیا، پھڑکدا ہے پیا، مر گیا تے مر گیا، بچ گیا تے بچ گیا، پھر مہمان آیا، دوجا دن آ گیا، دوجی ران کٹنی، تیسری تے چوتھی جناب والا، پھر اس تو بعد گلے تک آندے سن، شارک تک آندے سن۔ اج میری سرکار دی آمدیاں ویکھیا، ہر پاسے جانوراں دے نال سلوک کیتا جا رہا ہے۔ اج میرے آقا نے فرمایا اے لوکو انی رسول اللہ الیکم جمیعا، اج تو بعد انہاں جانوراں نال بھی ایسا سلوک نہیں ہوے گا، کیونکہ اللہ نے مینوں انہاں جانوراں دا بھی رسول بنا کے بھیجیا ہے، وہ میں انہاں دا بھی رسول بن کے آیا، آج تو بعد انہاں نال ایسا سلوک نہیں ہوئے گا۔ میں اللہ سرکار نے فرمایا لوگو جدو کھاؤ گوشت بالکل کھاؤ، لیکن جس لئے کوئی مہمان آئے نا اس لئے شارک تے چھری رکھ کے اللہ اکبر کہہ کے ذبح کر کے کھاؤ، تواڈے واسطے یہ جانور حلال طیب تے طاہر ہو جائے گا۔ آج تو بعد انہاں جانوراں دے نال جڑے تڑپتے سن پھڑکتے سن، جنہاں تے بڑے اوکھے ویلے ہوندے سن، تکلیفاں دے لمحات وچ گزردے سن، کملی والے آقا نے آن کے نا انہاں دیاں او ساریاں مشکلاں حل فرما چھڑیاں، بولو مشکلاں حل فرما چھڑیاں۔ میں تے کہاں گا تائیں تے مشرق دے جانور مغرب دے جانوراں نوں مبارکاں پہ دیندے نہیں، مبارکاں دے کے آندے ہون کے کملی والا آ گیا، تواڈے نال وہ بکریاں چنگیاں سن جڑیاں کہندیاں سن، ہن اے بھیڈاں وال ویکھو جڑا نانا پڑے او دا چہرہ ویکھو، مینوں اے کوئی مجبوری نہیں کہ ایڈا کدے واسطے پریشان، وہ جانور کڈے چنگے جڑا حضور دا ذکر کردے سن، ہن مسحور کو نواز نال مچل کے پڑھو تے نالے چہرے ویکھو، آ کوئی کملی والا آ گیا تھا اینی گل مینوں خوش کرنا تے یار کا گالی کوئی نہیں، لجپال دا ذکر مل کے پڑھو میں راضی، اگر ماحول بھی ایک راضی تواڈے پڑھن دے نال ہو جاندا ہے، کملی والا کتنا راضی ہوے گا۔ آ کوئی نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا، کملی والا کیسا سویرا آیا کائنات تے جانور جناب سول برا سلوک کیتا جاندا سی، حضرات گرامی ماپے بھیج دیتے جاندے سن۔ دو باتاں، تیسری بات اگر کسی عورت دا خامد فوت ہو جائے نا، کسی عورت دا خامد انہوں منحوس سمجھا جاندا سی، انہوں کہنا بڑی منحوس ہے تیری نہ اس تے خامد تے پہ گئی ہے، اے دے برتن علیحدہ کر دیو، اے دا دانا پانی علیحدہ کر دیو، ساڈے نال بیٹھ کے روٹی نہ کھاوے، اے دے بخشیا جو کپڑے کر دیو، علیحدہ کپڑے کر دیو، اینو منحوس سمجھیا جاندا سی، او دی چار پائی تے بستر بچھاونا او دا علیحدہ کر دینا، کھان پین والے برتن او دے علیحدہ کر دینے، اج لباس او دا علیحدہ کر دینا، ہر بندے نوں نفرت دی نگاہ دے نال ویکھنا۔ اج کائنات دا والی جنوں بھیج کے رب نے کائنات تے احسان کیتا ہے، اج رحمت للعالمین دی شان والا نبی اس کائنات تے آیا، اللہ پاک نے اپنے یار نوں توڑیا 25 سال دی عمر دے اندر، میرے کملی والے آقا نے 40 سال دی بی بی جناب خدیجہ الکبریٰ بیوہ دے نال نکاح فرمایا ہے۔ سرکار نے 25 سالہ عمر وچ 40 سالہ بی بی، کتنے سالہ بولو کتنے سالہ، 40 سالہ بی بی میری تے تیری روحانی اماں حضرت اماں خدیجہ الکبریٰ دے نال نکاح کیتا۔ یہ تے دستور چلا آ رہا نا، پہلی شادی اسی کوارے گھر کران گے، کواری لڑکی دے نال
لیکن میری سرکار نے تو رخ چہرہ نہیں پھیریا. میری سرکار نے دوجی شادی کرے تیسری کرے. ویسے تو اج کل دوسری تیسری ویسے بڑا معیوب سمجھا جاتا ہے. لے یہ دوتریاں پوتریاں لا کے دوجی تیجی شادی کرے. میری سرکار نے 4 شادیاں یہ اجازت دیتی. فن کے ما طاب لکم من النساء مثنى وثلاث ورباع. اگر تو حیثیت رکھ لے اگر انصاف دے نال چل سکنے 4 شادیاں تو کر سکنے. ہوں یہ بڑا معیوب جا سمجھا جاؤ. ویکھو دوتریاں پوتریاں والا ہو کے اجے بھی یہ مستی چڑھی ہے نا. میری سرکار نے 11 شادیاں کیتیاں. کنیاں؟ پر مصیبت نہ پی جایا جے. میں تمہیں یہ بھی پیغام دیا اس پڑھنو. اج کل حالات چینی نہیں بابا مانے چینی نہیں وارے چمدی پئی. حالات بڑے تنگ نے. میں تمہیں شریعت اعتبار دینا ممانت کوئی نہیں. اپنی حیثیت طاقت وسعت کے مطابق میری سرکار نے 11 شادیاں کیتیاں تے 11 وچ سب نالوں زیادہ کواری عورت جیڑی 13 سالہ عمر وچ محمد دے نکاح وچ آئی وہ اما عائشہ صدیقہ سے. 9 سالہ عمر وچ نکاح ہویا 13 سالہ وچ رخصتی ہوئی. نکاح مکہ ہی ہو گیا سی. توڑ ٹریا مدینے جا کے ہویا اما عائشہ صدیقہ تے کمری والے آقا دا شباب جوبن 25 سالہ عمر. سرکار نے نکاح جناب خدیجہ الکبریٰ دے نال کر کے وہ ظلمت دیاں دھجیاں اڑا دیتیاں. آقا نے فرمایا نہ منو سمجھیا کرو انہاں بیوگان عورتاں نو. بیوہ عورتاں مارنا تے زندہ کرنا اللہ دے کارخانے قدرت دے اندر انہاں نو منحوس نہ جانیا کرو. اے میرے ول ویکھ لو میں تہاڈا نبی بیوہ عورت خدیجہ دے نال شادی کر کے انہاں دی عظمت بڑھا رہا واں. جدوں انہاں بیوہ عورتاں نو عزتاں ملیاں انہاں دے برتن کٹھے ہوئے انہاں دے لباس کٹھے ہوئے انہاں دی قدر و منزلت کٹھی ہوئی. انہاں مائیاں میں مل گیا کہ کیوں نہ خوشیاں کریے کملی والا تھاں تھاں سوے. میں کیا مائی تیری تے گل جناب انہاں زور سی کمزوری سی شیر نہیں سا پڑھ سکتی. وہ بابیو شیر نہیں سو پڑھ سکتی. انہاں کیا وکدیاں رہنا سی عزتاں سانو نہیں سن ملنیاں. اج اسی او دا کم از کم احسان منتے رہیے نا کملی والا تھاں سوے. حضرات گرامی آج میرے آقا علیہ السلام دے غلامو آج اینی ظلمت چھائی ہوئی سی. آج اینی ظلمت چھائی ہوئی سی. میرے آقا علیہ السلام بیٹھی ہوئی نہیں اور میرے آقا دے کول بیٹھے ہیں ایک غلام ہی آ گیا جدا نا جناب دہیا قلبی سی. آج میرے آقا اے دہیا قلبی بڑا سونا سی. بولو بڑا سونے بولو تو صحیح بڑا. اللہ جمیل و یحب الجمال. اللہ سونے نو پسند آپ بھی سونے تے سونے نو پسند بھی فرماندا ہے. ایدا حسن ہے نا یہ قدرت والے نو بڑا پسند ہے. آپ بھی سونے تے سونے نو پسند کیتے کردا ہے. اسے واسطے انہیں یار بھی اپنا بڑا ہی سونا بنایا ہے. دہیا قلبی بڑے لمبے چوڑے قد والے سن ہیں بڑے چوڑے قد والے لمبے قد والے چوڑی چھاتی حسین چہرہ. یہ دہیا قلبی ہوئی جدے مرنے تے نبی کریم دی اکھاں چ آنسو آ گئے. سرکار رو پے سن. سرکار دے صحابہ عرض کر دے آقا روئے کیوں؟ فرمایا دہیا قلبی دیاں یاداں آندیاں پیاں نے. عرض کیتی آقا مدینے دی گلی وچ دہیا ٹریا آ رہا ہے. سرکار مدینے دی گلی وچ آئے دہیا نو ملے. سرکار نے فرمایا صحابہ کوئی دہیا قلبی نہیں سی. یہ دہیا قلبی دی شکل وچ اللہ دا جبریل آیا سی. کون آیا سی؟ تواڈے نبی دے دل نو تسلی دین واسطے آیا سی. تسلی دین واسطے آیا سی. ایسے بھی تے عاشق ہے نا جنہاں دیاں تانگاں کملی والا رکھدا ہے. کسے دے رون تے ماں روندی جان تے ماں روندی ہے باپ روندا ہے بھرا روندے نے. دہیا تیرے قدماں دی پیراں دی دھور تو قربان ہو جا تیرے جان تو کملی والا آنسو بہاندا ہے. تے قدرت مسکرا کے نہیں کہنی ہونی یار چپ کر جا محبوبہ چپ کر جا اسا دہیا قلبی دے ناوے جنت لا چھڑی ہے. اچا کو سبحان اللہ. آج میرے آقا دی بارگاہ دے اندر آن والا آن کے بیٹھ گیا.
اج بیٹھیاں بیٹھیاں میرے آقا دی بارگاہ دے اندر سوال کر دیتا، یا رسول اللہ لجپالا میں تیری بارگاہ دے اندر آیا، اے او دہیا قلبی ہے جدے واسطے میرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دعا کردے ہوندے سن، یا اللہ اج دہیا قلبی نو اسلام دا خلاف قبول کرن دی توفیق عطا کر دے، کیونکہ میرا نبی خواہش رکھدا سی یا اللہ کدی دہیا مینوں دے دے، کدی دہیا مینوں دے دے۔ اج دہیا قلبی میرے والے آ جائے، اے دے پیچھے 700 جناب قبیلے دا آدمی، 700 جناب آدمی دا ایک قبیلہ ہے، اگر دہیا آ گیا 700 آدمی دے پیچھے مشرفہ اسلام ہو جائے گا۔ میرا نبی دہیا قلبی واسطے دعاواں کردا ہوندا سی۔ اج میرے آقا علیہ السلام دے کول دہیا آ گئے، آن کے چیخا مار کے رو پے، آپ نے فرمایا دہیا ایڈی اونچی آن کے بارگاہ دے نال تعلق جوڑ کے اج کدے واسطے رونا ہی پیا، اج کلمہ نہیں سی پڑھیا، عرض کیتی آقا بڑا گناہگار ہاں، آقا بڑا سیاکار تے بد اعمال ہاں۔ اج میرے آقا نے فرمایا کی گناہ کردا رہے ہیں؟ عرض کیتی آقا لوکاں دیاں بچیاں زندہ درگور کردا رہیا وا، اج لوکاں دیاں بچیاں واسطے اج قبر کڈ کے زندہ درگور کر کے آندا رہیا وا۔ اج میری سرکار نے فرمایا دہیا کیویں؟ اج واقعہ تے سنا ذرا، حضرت دہیا قلبی عرض کردے نے آقا جدوں بھی کسے دے گھر بچی پیدا ہوندی سی میں جا کے زندہ درگور کر کے آندا سا، میں تجارت واسطے گیا، آقا تجارت تو میں واپس ہی آیا، اپنے گھر دے اندر آیا تے میری بیوی دی چھولی دے اندر ایک چھوٹی جی بیٹی آرام پی کر دی سی۔ لجپالا میں پوچھیا اے کون ہے؟ اس آکھیا دہیا تیری بیٹی ہے۔ آقا میرے خون نے جوش ماریا، خون نے جوش ماریا۔ اسی آقا داماد بنانا پسند نہیں سا کردے، ساڈے گھر کوئی جوائی بن کے آئے، کوئی برات لے کے آئے، یہو جہا جہالت دا دور سی، سونیا سی داماد بنانا پسند نہیں سا کردے۔ اسی سمجھتے سا ساڈے گھر کیڑا جڑا برات لے کے آئے گا لاڑا بن کے آئے گا، آقا سی اس نے بڑا برا سمجھتے سا۔ آقا نے فرمایا پھر؟ عرض کیتی آقا میں بیوی کو اپنی بچی چھڑان لگا، آخر ماں سی، ماں دا کلیجہ ایک واری ہل گیا، ماں دی ایک واری مامتا تڑپ گئی ہوئے، ماں کدی پتر نہیں دے دیں دیاں، ماں کدی اپنے لال نہیں دے دیں دیاں۔ عرض کیتی آقا میں بچی نو چھڑان واسطے میں کھچن لگا گود دے وچوں، اج میری بیوی درمیان وچ آڑے آ گئی، آن کے کہن لگی دہیا اج بڑیاں بڑیاں دیاں بچیاں جا کے زندہ درگور کر کے آئے، اج میری گود وچ جڑی رونق آ گئی ہے، اج میں اینو زندہ درگور نہیں ہون دیاں گی۔ عرض کیتی آقا میری زوجہ نے اج میرے کول نہ آن دتی بچی، اج اپنے کول ہی بچی نو رکھیا۔ ایک ویلا ایسا آیا میرے گھر دے اندر بچی ترن لگ پئی، اج رڑن لگ پئی، ترن لگ پئی۔ آقا میں اپنی بچی نو رڑدیاں بھی ویکھنا وا، اج اپنی بیٹی نو میں جناب والا کھڑے ہوندیاں بھی ویکھنا وا۔ اوئی بچیاں والیو اے تھیاں گھر دیاں بڑیاں رونق ہوندیاں جے، اے جے ماپیاں واسطے جناب والا اے حیا ہوندیاں نے، سراپا حیا اپنے ویراں واسطے تے اپنے باپ واسطے اج سراپا حیا ہوندیاں نے۔ عرض کیتی آقا میرے گھر دے اندر ترن لگ پئی، اج چند دناں مہینیاں دی سی، اج ترن لگ پئی۔ ایک ویلا ایسا بھی آیا میرے گھر دے اندر تردی ہے پئی، اے ماں دا شیر پیندی ہے پئی، مینوں ہر ویلے خیال لے آندا ہوندا سی آخر ساڈے گھر کوئی داماد بن کے آئے گا، اج کوئی جوائی بن کے آئے گا، اے نہ بچی رہے تے نہ ساڈے گھر کوئی براتی آئے۔ ایک ویلا ایسا آیا میں بچی نو چھاتی دے نال لا لیا، چھاتی دے نال لا کے پیار کیتا۔ اج اپنی بیٹی نو کہنا بیٹیا چل اسی اج کسے مہمان وال بن کے جا رہے ہیں، اج کسے جگہ تے اسی کھانے تے جا رہے ہیں۔ اج میری بیٹیاں نو سرما لگا دیتا گیا، اج دے بالاں تے کنگھی کر دیتی گئی۔ اوے ماواں تیار کر دیاں نے تھیاں نو، انہاں نو پوچھ ویکھ جنہاں دیاں بچیاں دیاں ماواں سر دے نہ ہون تے رخصتی دا عالم ہوئے، اوے رخصتی ویلے ماواں یاد آوندیاں نے، بھاویں پتر ہوے تے بھاویں تھیاں آون۔ آپ نے فرمایا سونیا، عرض کیتی لجپالا میری بیوی نے تیل لگا دیتا، اج میری بیٹیاں نو سرما پا دیتا، میں انگلی لا کے اج میں جنگل بیابان وال تریا جا رہا ہاں۔ اج میری بیٹی بار بار پوچھتی ہے بابا اگے تے کدی دادکیاں ول نہیں گئے، اگے کدی نانکیاں ول نہیں گئے، ابا دستے سی دادکیاں ول جا رہے ہاں یا نانکیاں ول جا رہے ہاں؟
بابا جانی دسو تے صحیح دادکیاں ول جا رہے ہیں یا نانکیاں ول مہمان بن کے جا رہے ہیں؟ اے تھیاں دی قدر و منزلت اے ہوئی دعا کرنا اللہ تعالی انہاں دا من سوکھا رہ جائے، انہاں دی آخرت جناب، انہاں دا جناب اگلا گھر بھی سوکھا، انہاں دی قسمت مقدر بھی سوکھا ہو جائے۔ بلکہ میں تے کہنا ہونا کہ تھیاں لئی پردیسی بے بابر آتے پتراں لئی جگی ہیرا اوے چپ رہنا اوے منہ ککھ نہ کہنا تے واتھیاں دیاں تکیسی ہیرا۔ اج ماپیاں کے نہیں جے بول دیاں شرم و حیا دیاں پہ کر، اج اپنی ماں دے اگے اج اپنے بابل دے اگے اچھی کدی نہیں کلام کر دیاں، شرم و حیا دی پہ کر۔ اج ننی ننی بچی اپنے باپ دے نال جاندی ہے پئی، اگے بچی بول کے کہندی ہے بابا دس تے صحیح اج اسی مامیاں دے کول جانے پئے ہاں، اسی نانی دے گھر وچ جا رہے ہاں یا دادکیاں دے گھر وچ جانے پئے ہاں۔ عرض کیتی لجپالا مینوں پھر بھی شفیق باپ بننا نہ آیا، صحرائی علاقہ آ گیا، اج چٹیل میدان آ گیا، اتھے صحرائی علاقہ کوئی بستی قریب نہیں، اج کوئی جھونپڑی قریب نہیں، اج کوئی چشمہ تے کوئی جناب کنواں قریب نہیں، آقا روڑے ہی روڑے نہیں، ہر پاسے پتھر ہی پتھر بکھرے ہوئے سن۔ مینوں خیال آیا یہ ہوئی جگہ بڑی موزوں رہے گی، اپنی بیٹی نو اٹھا کے چھاتی دے نال ایک واری لا کے میں پتھر تے بٹھا دیتا اور کئی دے نال میں ٹویا کرنا شروع کر دیتا۔ میں ٹویا کڈنا وا سونیا میری بیٹی بار بار مینوں پوچھتی ہے پئی بابا جانی دس دے صحیح ٹویا کا دے واسطے کرنا ہی پیا، ایتھے بابا جانی نپن والی تے شے کوئی نہیں، اج ٹویا کدے واسطے کرنا ہے؟ فیصلہ آباد دے گئی اور مسلمانوں اوے ٹوئے ادو کڈی دے نہیں جدوں ماپے چلے جان، اج ویر چلے جان، اج چاچے دے ماپے چلے جان، اج زندیاں دے جناب کوئی ٹوئے نہیں جے نکالدا۔ اج بار بار بچی پوچھتی ہے بابا جانی اج خدا دا واسطے ہی دستے صحیح اج ٹویا کدے واسطے کرنا ہے پیا؟ عرض کیتی سونیا مینوں پھر بھی شفیق باپ بننا نہ آیا، ٹویا میں کڈنا وا، گرمی دے دیاڑے سن، مینوں پسینہ ہی آوندا ہے، سونیا اپنا چھوٹا دیا دوپٹہ لا کے او بچی میرا چہرہ صاف کر دیے پئی، اپنا دوپٹے دے نال اپنے پیارے پیارے ہتھاں دے نال اوے بچیاں والیو اللہ تواڈیاں بچیاں نو سلامت رکھے، سب دیاں بچیاں دا آخری وقت تے سونا فرما دے۔ حضرات گرامی توجہ فرمانا ذرا، عرض کیتی سونیا جدوں ٹویا میں کڈنا وا میری بیٹی جناب میرا پسینہ صاف کر دیے پئی، اپنے پیارے پیارے ہاتھ اج میرے چہرے دے قریب لیا کے آندی ہے بابا ٹھہر جا میں تیرا اپنے باپ دا پسینہ تے صاف کر لواں، اج اپنے باپ دا پسینہ اپنے دوپٹے دے نال صاف کر لواں۔ اج مسلمانوں جدوں میرا پسینہ صاف کیتا اج اینی گل کیتی میرے آقا دیاں اکھاں وچوں موٹے موٹے آنسو آ گئے۔ سرکار نے فرمایا پھر تیری بیٹی نے تینوں کی آکھیا؟ عرض کیتی آقا ٹویا لک لک نکل گیا، اج ٹویا لک لک نکل گیا، میں اپنی بٹیا نو جناب پتھر تو ہاتھ پکڑیا، میں کھچ کے ٹوئے وچ سٹنا وا، جدوں ٹوئے وچ سٹیا میری بیٹی دیا ایک بڑی چیخاں نکل گئیاں۔ اج میری بیٹی زارو قطار رو کے اپنے ننے ننے ہاتھ بن کے اج ٹوئے وچ کھڑے ہون دا ارادہ بھی کر دیے، لیکن سونیا میں اپنی بیٹی نو اٹھن نہ دیتا۔ اج میری بیٹی پوتری دی زبان دے نال اج آسمان وال منہ کر کے کدی میرے وال رخ کر لیندی ہے، آدھی بابا جانی دس تے صحیح اج میرا قصور کی ہے، اج کدے واسطے نپ کے جانا پیا، اج کدے واسطے قبر بنا کے جانا پیا؟ کدی ماں پیو نے دھیاں نو اس طرح نہیں نپیا، اج قبراں نہیں بنائیاں دھیاں دیاں، اج بابا دس تے صحیح اج کدے واسطے نپ کے جانا پیا؟ عرض کیتی سونیا مینوں پھر بھی شفیق باپ بننا نہ آیا، میری بچی بار بار اٹھ دیے، میں اپنی بچی دی چھاتی تے پیر رکھیا، سونیا چھاتی تے پیر رکھ کے کئی دنال مٹی پان لگ پیا،
اج میری بیٹی مینوں آخری واسطہ دے کے آندی ہے بابا خدا دا واسطہ ہی نپ کے نہ جاویں میں دنیا دی کوئی چیز دا سوال نہیں کر دی اج کسے چیز دا اج معلومات دا سوال نہیں کرانگی عرض کیتی سونیا مینوں پھر بھی باپ شفیق نہ بننا آیا میرے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے آقا نے فرمایا رک جا اج مینوں اپنی بیٹیاں یاد آوندیاں پیاں نے اج مینوں میرے بیٹے عبداللہ اج محسن یاد آ رہے نے اج قاسم یاد آوندے پے نے اج میرے آقا دے اگے عرض کردا سونیا جا رہا وا جنوں میری بیٹی نو خیال ہو گیا اج یقین ہو گیا اے میرا بابا مینوں دفن کر کے جائے گا عرض کیتی سونیا آخری ویلے میرے والوں نظراں ہٹا کے واسطے انہیں بڑے پائے واسطے انہیں بڑے پائے اخیر چہرہ آسمان وال کر لیا عرض کیتی نیلی چھت دیا مالکا کدوں تک اسی باپ دے ہتھوں زندہ ترگور ہوندیاں رواں گیا ساڈے سراں تے دوپٹے دین والا کدوں ہی آئے گا اج ساڈے سراں تے عزتاں دیاں اج دستاراں بنن والا کدوں ہی آئے گا سونیا اس ویلے تہاڈا میری بچی نے خیال کر لیا لجپالا میری بیٹی کہندی سی کدوں کائنات والی آئے گا پھر وہ لجپال ہی آیا وہ جنوں بچیاں منگدیاں پیاں سن لجپال ہی آیا آقا نے فرمایا ظلمت دیاں راتاں مک گئیاں جدے گھر وچ بچی پیدا ہوئے سمجھ لیا کھڑے میرے گھر خدا دی رحمت آ گئی ہے انہاں ننیاں ننیاں بچیاں نے بھی آکھیا ہوئے گا کملی والا آ گیا سارے آکھو کملی والا آ گیا تھا سونے انہاں بچیاں دی عزتاں ود گئیاں حضور نے فرمایا لوکو جنہیں گھر بچی پیدا ہوئے صفے ماتم نہ بچھا لے میں باپیاں نو ویکھیا ایک بچی آئی تے پھر جناب کوئی ایسی بات نہیں دوجی آئی تے پریشانی دے سار آ گئی تیجی آئی پریشانی دے سار آ گئی چوتھی تے گل ہی نہیں باہر کر دے خاموشی دا اظہار کیتا جاندا ہے حضور نے فرمایا لوکو جنہیں گھر بچی پیدا ہوئے سمجھ لے میرے گھر اللہ دی رحمت آ گئی ہے لوگوں جنہیں دو بچیاں نو پال کے جوان کر کے اگلے گھر شادی کر دیتی سرکار نے فرمایا میرے انج قریب ہوئے گا جی میں دو انگلیاں آپس میں جڑیاں ہوئیاں جی میں دو انگلیاں آپس میں جڑیاں ہوئیاں نے جہالت دا دور سی ان جہالتاں نو مٹان والا کائنات تے آیا اللہ فرماندا اے دیکھ کے اساں یار اساں اذ باس فیہم رسولا تواڈے تے احسان ہی کر چھڑیا ہے تسی اس گل نو منو یا نہ منو جڑیاں بچیاں زندہ درگور ہو جاندیاں سن انہاں تے احسان جڑے ماپے وک جاندے سن انہاں تے احسان جڑی بے وگان عورتاں سن انہاں تے احسان الحمدللہ اساں سنیاں مومنہ تے بھی رب دا لجپالا تیرا بہت بڑا احسان ہے تو اپنا لاڈلا محبوب عطا کیتا ہے اتو انشاءاللہ بات اگلے جمعے شروع کریں گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ہر جمعے دیاں کیسٹاں ریکارڈ ہوندیاں نے قاری محمد جہانگیر رضوی صاحب انہاں اہتمام کیتا ہے مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر رنگ بازار فیصلہ آباد تمام اقسام دیاں کیسٹاں علماء کرام دیاں ایتھوں ملدیاں نے انی ریکارڈنگ ہوندی پچھلا جمعہ اس تو پچھلا جمعہ اس تو پچھلا جمعہ کافی دیر تو ریکارڈ کر رہے نے جنہاں حضرات نو یہ کیسٹاں چاہیدیاں ہون اور لیا کرو اپنے گھراں چلایا کرو تاکہ تواڈے دنیا تو جان تو بعد بھی اولاد اے سن کے ہن تو تیاری کرو تاکہ تانوں قبر وچ فائدہ